میرے سجنو، بیلیو تے بزرگو، میں ہاں لوک داستان لکھاری شاعر نذیر سلطانی تے تسیں ویکھ رہے ہو جی ایس سٹوڈیو۔ تے میرے سجنو، ساڈی اج دی داستان دا ناں اے نمبردار دی بیٹھک۔ میرے سجنو، پنڈ مستوال دی زندگی ہمیشہ توں وکھری تے دل لبھاؤن والی رہی اے۔ سادگی تے پیار نال بھریا ایہہ پنڈ ہاسیاں نال گونجدا رہندا، پر جدوں گل ہوندی اے مزاح دی تے اوہدی اصل گل دی جڑ لبھنی پیندی اے۔ نمبردار دی بیٹھک، جتھے ہر عمر، ہر ذات تے ہر مزاح دا بندہ آ بہندا اے۔ ہر شام ڈھلن توں بعد بیٹھک آباد ہوندی اے تے ہاسیاں نال گونجدی رہندی اے۔ ساڈی ایس داستان دی فرمائش کردے نیں منڈی یزمان بہاولپور توں عبدالغفور جکھڑ، شیر گڑھ اوکاڑہ توں مدثر علی رحمانی، عامر فاروق رحمانی، چڑھدے پنجاب توں ہرپریت گل، جسونت سنگھ، برنالے توں منوہر لال، اگور توں بھین ہرمیت میت، یامونا نگر ہریانہ انڈیا توں اشوانی چوہدری، کینیڈا توں سردار تارا سنگھ ڈھلوں، چک نمبر 336 مروٹ توں اکبر علی، چیچہ وطنی توں محمد اکبر، سرگودھے توں رانا ایوب، کوٹ غلام محمد جیکب آباد توں شیراز علی جٹ، ماجد علی جٹ تے لالا طفیل، جنڈیالہ شیر خان توں طارق محمود خان، کالے والا چیمہ توں ذکاء اللہ چیمہ، رسولپور جٹاں توں میر احمد جٹ، کدر شریف منڈی بہاؤالدین توں ملک شعیب انجم، 83 پلی پنڈ دواکھڑی ٹوبہ ٹیک سنگھ توں بابا منیر احمد شیخ۔ تے میرے سجنو، ہن آؤنے آں اسیں اپنی اج دی داستان ولے۔ اک دن جدوں بیٹھک دی رونق پوری روانی وچ سی، وچوں اک بندہ بولیا، او میں اک واری لاہوروں بیٹھا تے میں جانا سی کراچی۔ جدوں میں ٹرین تے چڑھیا تے اندر رش بڑا سی، کھلون نوں وی جگہ نہیں سی پئی لبھدی۔ میں آکھیا کجھ کرنا پوے گا۔ میں رولا پا دتا، او سپ، گڈی چ سپ! او سارے لوکی بھج کے تھلے اتر گئے۔ میں کھلا ڈلا ہو کے برتھ دے اتے لما پے گیا۔ میں کہیا لے ہن کلا ای جٹ کراچی جاوے گا۔ او جدوں میری اکھ کھلی تے اک صفائی کرن والا بندہ آیا۔ میں پچھیا، اوئے کراچی آ گئے آں؟ او کہندے، نہیں، ایہہ ڈبے دے وچ سپ سی، گڈی ایہہ ڈبہ لاہ کے چھڈ گئی اے تے گڈی کراچی ٹر گئی اے۔ تے لوک ہس ہس کے لوٹ پوٹ ہو رہے سن۔ نمبردار نے آکھیا، او فتح دینا، اوہ دن یاد ای جدوں توں پہلی واری شہر گیا سیں؟ فتح دین کہن لگا، چوہدری صاحب، میں اوہ دن کیویں بھل سکنا واں؟ میں جدوں پہلی واری ریل گڈی وچ بیٹھا۔ بیٹھک چ بیٹھے اک بندے نے آکھیا، تے فیر فتح دینا، کی ہویا؟ فتح دین کہن لگا، مینوں انج لگا پئی گڈی ہجے نہیں چلی، ساڈی زمین نسدی پئی اے۔ میں باری وچ کھلوتا ساں تے رکھ پچھاں نسے جا رہے سن۔ مینوں انج لگا پئی میں کسے ہور دنیا وچ آ گیا واں، جتھے گڈیاں نہیں، زمین چلدی اے، جتھے فصلاں اپنے آپ نسیاں جا رہیاں سن۔ میں ڈر کے پچھاں ہٹ گیا۔ فتح دین دی گل سن کے سارے ہسن لگ پئے۔ فیر کی ہویا، ایہہ تہانوں گا کے سنا رہے نیں لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے۔ ریکارڈ کردے نیں لالا جی تے لکھدے نیں شاعر نذیر سلطانی۔ فتح دین جی آکھن لگا، گڈی جیویں کھلوتی، باری وچوں میں تے سجنا سٹی اپنی سوٹی۔ سوٹی بھج پچھاں نوں گئی، میں لگا جی پھڑن۔ اک بندے نے باہوں پھڑیا، کیوں لگا ایں مرن؟ رکھ وی پچھاں بھجے جاون، فصلاں دوڑ سی لائی۔ باری وچ ران کھڑا، میں کیہڑی دنیا آئی۔ ڈر کے پچھاں نوں ہویا، میں تاں بندیاں وچ کھلوتا۔ ڈردا میں تے کمبی جاواں، جیویں کوئی ڈریا کھوتا۔ ہس ہس سارے دورے ہوئے، بیٹھک گونجی ہاسے۔ میں شرمندہ ہویا سجنو، بیٹھا ہو اک پاسے۔ اک دن نواں بندہ یارو بیٹھک دے وچ آیا، بیٹھی محفل اندر ساری آن سلام بلایا۔ لالا جی اوہنوں کہندے سارے، ہتھ موبائل سی اوہدے۔ پنڈاں والیاں کدی نہ ڈٹھا، اوہ انجان سی شوہدے۔ اکھاں وچ غرور سی اوہدے، بیٹھک وچ جی کہندا۔ انٹرنیٹ چلاؤندا اوہ تاں جا کرسی تے بہندا۔ چودھری آکھیا، اچھا دس کھاں کی کردا اے ایہہ؟ انھیاں دے وچ کانا راجا اوتھے پاندا کھیہہ۔ ایہدا جادو کم اے کردا جتھے گل میں کرنی۔ جیہڑی گل میں آکھاں ایہنوں ہاں وچ ہاں سو بھرنی۔ جیہڑی گل میں آکھاں ایہنوں ہاں وچ ہاں سو بھرنی۔ میرے سجنو، لالا جی کہن لگے، جے میں موبائل نوں کہواں بیوی نوں کال ملا، تے بیوی نوں کال مل جاندی اے۔ کول بشیرا حلوائی بیٹھا سی، کہن لگا، جے کہویں امی نوں کال ملا، تے فیر وی بیوی نوں کال ہو جاندی اے۔ ایہہ گل سن کے سارے ہس ہس کے لوٹ پوٹ ہو گئے تے لالا جی وی ہسدے ہسدے بہہ گئے۔ کول بیٹھے مٹھو نے گل چھیڑی بھئی میرے ککڑ بڑے ہوشیار نیں۔ اوہ کی کہندا اے، ایہہ تہانوں گا کے سنا رہے نیں صادق بھٹی باغ موڑ والے۔ مٹھو کہندا، میرے ککڑ بڑے نیں ہوشیار، جے میں آکھاں دشمن آیا ہو جاندے تیار۔ باریاں دے وچ آڑو بہندے یار اڈاری مار، سر وچ چنجاں مار کے کڈھدے دشمن نوں اوہ باہر۔ گاموں کہندا، فوجی ککڑ بارڈر تے کھلا، نہ فوجاں دے جا کے لڑن ایڈے جے بلا۔ سارے ہسن لگ پئے اوتھے، مٹھو سر جھکایا۔ اینے چر نوں چاچا میدا بیٹھک دے وچ آیا۔ آکھن لگا، کاہنوں ہسدے، کیہڑی گل جے ہوئی؟ اچی اچی ہسی جاون، گل دسے نہ کوئی۔ کہندا، گل جی سنو میری، میں اک خبر دیاں دی۔ جنگ میرے نال کرو جی آ کے، کہندا پیا اے گاندھی۔ گاموں کہندا، گل ای کوئی نئیں، ککڑ ساڈے چار، بتھاں راہیں بمب سٹن گے، اوہ تاں بارڈروں پار۔ ہس ہس سارے دورے ہوئے، مٹھو سر نہ چاوے۔ بھوئیں اتے تیلا پھیرے، مٹی کھوتری جاوے۔ بھوئیں اتے تیلا پھیرے، مٹی کھوتری جاوے۔ میرے سجنو، چودھری کہن لگا، گامیا، ساڈے پنڈ دا گوئیا صادق بھٹی، جیہنوں لوک داستاناں دا بادشاہ کہندے نیں، اج کل کتھے ہوندا اے؟ گاموں کہن لگا، چودھری صاحب، اج کل اوہ اچیاں ہواواں وچ اے، کدی کسے شہر تے کدی کسے شہر۔ اج کل تے اوہنوں باہرلے ملکاں وچوں وی سدے آؤن لگ پئے نیں۔ پر میں راتیں اوہنوں پنڈ وڑدے نوں ویکھیا سی، جے آکھو تے بلا لیاواں۔ چودھری کہن لگا، جا لیا بلا کے، اج اوہدے کولوں کوئی دو بول سننے آں۔ اوہ کاما بلا کے لیاؤندا اے تے صادق بھٹی اوتھے کی گا کے سناؤندا اے، آؤ سارے رل کے سننے آں۔ صادق بھٹی سدن لئی جی گاموں نوں گھلایا۔ صادق بھٹی بیٹھک آ کے آن سلام بلایا۔ چودھری آکھن لگا، توں ایں ساڈے پنڈ دی شان، توں بنائی باغ موڑ دی دنیا وچ پچھان۔ اج کل تے لوکی کوئی نہ داستاناں گان، توں ایں ساڈے دل دا جانی، ساڈی جند تے جان۔ بھٹی آکھن لگا، چودھری اچا شملہ تیرا، میں تے کجھ نئیں ماڑا بندہ، مان ودھایا میرا۔ چل ہن گا کے سانوں وی سنا دے بھٹیا گیت، گانا سن کے راضی ہون گے تیرے سارے میت۔ بھٹی اوتھے عالم دا جی گانا گا سنایا، مرزے جٹ دا قصہ اوتھے اوہنے سجنو گایا۔ واہ واہ کردے یارو بیٹھے ہاسے کھڑ کھڑ جاون، بھٹی دے نال رل کے سارے مرزا صاحباں گاون۔ محفل یاراں دی لگی جی، خوشیاں سی ہر پاسے۔ چنگے دن پرانے سن، اوہ رکدے نئیں سن ہاسے۔ چنگے دن پرانے سن، اوہ رکدے نئیں سن ہاسے۔ میرے سجنو، بیلیو تے بزرگو، ایہہ سی ساڈی اج دی داستان نمبردار دی بیٹھک۔ میرے سجنو، ساڈی اس داستان دا مقصد تہاڈے چہریاں تے ہاسے ویکھنا اے۔ بھاویں ایہہ داستاناں تہاڈا دل بہلاؤن لئی ہوندیاں نیں، پر ایہدے پچھے کوئی نہ کوئی سبق ضرور ہوندا اے۔ سجنو، اج کل دے دور دے وچ ہاسے لبھنے پیندے نیں، ہاسے ہسے نئیں جاندے۔ تے ساڈی دعا اے، سدا خوش رہوو، ہسدے رہوو، وسدے رہوو۔ تے ایہدے نال ای جی ایس سٹوڈیو ولوں شاعر نذیر سلطانی، ریکارڈسٹ لالا جی تے لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے نوں اجازت دیو۔ اسیں فیر کسے نویں داستان نال دوبارہ حاضر ہوواں گے۔ اودوں تک رب راکھا، رب راکھا۔